تے اوہناں دا ویاہ وی نہیں کامیاب ہوندا، ہے نا؟ واہ بھئی واہ، صحیح ہو گیا۔ ساڈے ڈبے نیں، ایہناں وچ گندم، مکئی جیہڑی آ اوہ ایہنے مکس کر کے پائی دی ہیگی آ دیسی خوراک۔ السلام علیکم۔ چرائی جاندے ہو مال؟ اچھا، ماشاءاللہ۔ ایتکی اوہ۔ السلام علیکم سجنو، بیلیو تے مترو، تہاڈا کی حال چال اے؟ امید اے سارے ٹھیک ٹھاک ہون گے، ودھیا ہون گے، لہندے پنجاب تے چڑھدے پنجاب۔ تسی دیکھدے پئے ہو ساڈا یوٹیوب چینل ناصر امین ولاگ۔ تے اج چھوٹے چھوٹے بچیاں دے نال اسی حاضر ہیگے آں، چوہدری عبدالرحیم۔ اوئے جنت فاطمہ، 14 اگست مبارک۔ ہاں، بچے جی باجا وجا کے خوش آ۔ ایتھے ساڈے باجے وجے پئے نیں، بچے باجے وجا کے خوش ہیگے نیں ماشاءاللہ نال۔ ہاں جی، کی ناں اپنا؟ ابو بکر۔ ابو بکر، چوہدری ابو بکر تے سالار۔ سالار، چوہدری سالار۔ آہ دیکھو جی، سارے اکٹھے ہو گئے نیں ماشاءاللہ بچے۔ تے مرغیاں دے بچے لئے نیں، اوہ دیکھن آئے نیں وڈے، چھوٹے نہیں، وڈے لئے نیں تاکہ ایہناں دا جیہڑا بزنس we ہو سکے، کاروبار وی ہو سکے تے گھر ایہناں چھوٹے چھوٹے بچیاں واسطے سردیاں دے وچ جیہڑا نا اسی مرغیاں، دیسی مرغیاں تیار کر لئیے۔ تے سو ایہہ دیکھو، ایہہ چوزے لئے نیں بچے، ایہہ دیکھن آئے سی، اسی کہیا ایتھے ولاگ وی اسی ایتھوں ہی شروع کر لئیے۔ ایہہ خوراک والے ڈبے نیں، ایہناں وچ گندم، مکئی جیہڑی آ اوہ ایہنے مکس کر کے پائی دی ہیگی آ دیسی خوراک۔ تے ایہہ دیکھو جی، ایہہ 250 چوزا لیا ہیگا۔ اگلے دن وی میں اک چھوٹی جیہی ویڈیو بنائی سی بزنس دے حوالے نال کہ ایہناں دا فائدہ ہی فائدہ ہیگا۔ نواں جیہڑی ایہناں دا کھڈا تیار ہوندا پیا، ایہہ ایمرجنسی اسی منگائے سیگے۔ ایہہ دیکھو، ایہہ ہلے دستی طور تے صرف ایہہ چار دیواری ماڑی موٹی کیتی اے تے ایتھے اک کوٹھے دے وچ ڈکے ہوئے نیں سارے۔ ایتھے ایہناں نوں پکھا شکھا چلا کے ایتھے رکھیا تے ایہناں دا جتھے کھڈا تیار ہوندا پیا، اوہ وی تہاڈے نال شیئر کردے آں۔ میں کہیا بچے وی تھوڑا جیہا ایہناں نال انجوائے کر لین۔ آہ دیکھو، بچے لگے پئے نیں جی کھیلن ایہناں نال۔ تے سو آ 250 مرغی ہیگی آ، لیکن ایہہ دیسی مرغیاں دی حفاظت کافی کرنی پیندی اے۔ تے اگر حفاظت کریں گے ایہناں دا، انشاءاللہ آؤٹ پٹ اچھی اے، ساریاں چیزاں جیہڑیاں نا اچھا ریوارڈ ملدا اے۔ تے سردیاں دے وچ 400، 450 روپے درجن پیور جیہڑا انڈا ہوندا نا، اوہدی ملدی اے، ٹھیک اے۔ تے دیسی مرغے کھاؤ، دیسی مرغیاں کھاؤ تے دیسی آنڈے کھاؤ تے تہاڈے بچے جیہڑے تندرست رہن گے انشاءاللہ۔ اوئے، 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 بس، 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 بس۔ ایہہ دیکھو جی، بچے سارے کردے پئے ایہناں نوں تنگ۔ ایہہ دیکھو۔ او، آ جاؤ بھئی، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ جی، سامنے اوہ اوتھے مرغیاں رکھیاں عارضی طور تے اوہ کمرے دے وچ، تے ایتھے اوہناں دے کھڈے دی تیاری واسطے ایتھے اٹاں اسی جمع کیتیاں سی پہلے ہی، تے ایمرجنسی طور تے اوتھوں اٹاں لے کے تے اوہناں دا کھڈا شڈا جیہڑا نا اوہ بناندے پئے آں، بغیر خرچے توں گدھا ریڑھی دے اتے۔ کیویں بھئی؟ ہاں جی، آہ دیکھو جی، ایتھوں اٹاں لے کے اودھر مستری لگے، اوہ وی تہاڈے نال شیئر کردا واں۔ باقی ایتھے بچے جیہڑا نا کھلی جگہ مل جاوے تے اوتھے انجوائے کردے نیں۔ ایہہ دیکھو، تے اودھروں موسم وی ماشاءاللہ اج کافی اچھا بنیا ہویا اے۔ تے اج سولر پلیٹاں وی جیہڑیاں نا کجھ گھٹ ہی کم کردیاں پئیاں نیں۔ مونجی دی فصل نوں ایس ٹائم پانی دی اشد ضرورت آ تے الحمدللہ کافی زیادہ مونجی لا تی ہیگی آ تے لیکن سولر پلیٹاں نا ہلے اج کل ساتھ نہیں دے رہیاں۔ موسم ٹھنڈا کر کے کہندے پئے نیں کہ اگے بارشاں ہونیاں تے اوہدے لگدا جیہڑے اثرات اوہ آنا سٹارٹ ہو گئے نیں اج۔ ایہہ دیکھو، ایدھر بادل ہی بادل لگدے پئے ہونے تہانوں۔ ایہہ دیکھو، ایہہ پیلے پیلے پھل یار کڈے سوہنے لگدے نیں ککراں دے۔ تے باقی ایتھے ماشاءاللہ بچے جیہڑے نا کھلی جگہ دے اتے اپنا دیسی ماحول دے وچ انجوائے کردے پئے نیں۔ کہ باہر آ گئے سی کھیتاں دے، بچے جیہڑیاں نا گاواں چرائی کردیاں پئیاں، اوہناں نوں دیکھن آ گئے نیں۔ تے ایتھے سانوں مل گئے نیں اک بابا جی، جنہاں دی عمر لگ بھگ مینوں نا 70-80 سال لگدی پئی اے، تے اوہناں نال ملدے آں۔ چلو ملو، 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 بابا جی سے ملو۔ ادھر، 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 ادھر۔ ہاں، ملو۔ او واہ بھئی واہ، چلو سارے سلام کرو، شاباش، سلام۔ ہاں، وہ بھی گئی ہیں۔ ہاں جی بابا جی، کی حال آ؟ ٹھیک ہو؟ السلام علیکم۔ چرائی جاندے ہو مال؟ اچھا، ماشاءاللہ۔ ایتکی اوہ چولستان نہیں لے کے گئے؟ چولستان گیا وا۔ چولستان گیا؟ ہاں جی۔ کنا گیا مال اوتھے؟ اچھا، اچھا، اچھا۔ اچھا، اچھا، اچھا۔ اچھا، ماشاءاللہ۔ بابا جی، کنی عمر ہو گئی اے ایہہ کم کردے ہوئے؟ کنی عمر ہو گئی ہن ماشاءاللہ؟ جمے سی تے مال دے وچ آئے۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ 80، 70۔ 80، 70، یعنی کہ 70 تاں پکی آ۔ 70 کولوں اتے تے 80 کولوں گھٹ۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ تعالیٰ تہانوں تندرستی تے صحت دیوے۔ ہاں۔ ایہہ رکھی ہوئی اے۔ اچھا، ایہہ ایتھے بس ایہہ ہن دیکھو نا، ایتھے اسی نواں جیہڑا نا اوہ بیجاں گے اسی ذرا مال واسطے۔ ایہہ تسی جدوں چرائی کر لین گے نا اک دو دن ہور مال نوں، تے فیر ایتھے اکٹھا اسی جیہڑا نا اوہ سردیاں دے۔ میں کہیا آہ تلا پٹو آ۔ ایہہ تلا؟ ہاں۔ ایہہ تلا پچھ لینے اوہدے بھائی کولوں نا کہ تلا ایتھے تھوڑی سبزی لگی، کدو وغیرہ، اوہدے کول پچھ لینے، اگر نہیں رکھنے تے فیر، ہاں، کیونکہ پانی تاں لایا ویسے ویلاں نوں، تے پچھ لینے آں۔ اچھا چاچا جی، اک گل دسو اج۔ جی، جی۔ ایہہ اج کل دی نوجوان تاں 70، 80 نوں پہنچدے نیں، 50 نوں، تہاڈی ماشاءاللہ صحت دا راز کی اے؟ ساڈا صحت دا راز بھائی ایہہ ددھ۔ ددھ؟ اچھا، خالص ددھ گاواں دا، جڑی بوٹیاں والا ہے۔ جیہڑا ڈاچی دا ہی پیتا ہے، بھیڈاں دا ہی پیتا ہے، بکریاں دا پیتا ہے، منجھاں دا ہی پیتا ہے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ تے اج کل دے جیہڑے چھوہر ہن تے اوہناں واسطے کی پیغام ہے؟ جیہڑے ینگ نوجوان نیں، ینگ نوجوان واسطے بابے کول نسخہ لینے آں۔ اوہ تاں اوہ کم کردے ایویں ڈگ پیندے نیں، 20-20 سال، 25-25 سال عمر ہوندی اے تے اوہ ایویں ڈگ پیندے نیں۔ ڈگ کیویں پیندے نیں، اوہنے ورنا۔ اچھا۔ کچا۔ کچا۔ سمجھ آ گئی؟ ٹھیک اے۔ اوہناں نے ڈگنا وا۔ صحیح اے۔ اسی سارا دن ٹردے آں۔ ٹردے آں۔ ٹردے آں، سانوں نا اوہ اپنی ہوا بھری بدن دے وچ۔ صحیح اے۔ سارا ناڑاں ویکھ۔ ناڑاں ویکھ، بالکل۔ جیویں رسا ہوندے ایویں آ۔ ایہہ دیکھو جی، جیویں رسا ہوندا، واقعی صحیح گل اے۔ تہاڈا ناڑاں نا وال وانگوں۔ نہیں، میرا تے ہن صحیح اے، میں توں کم پہلے ہاں، کم کردا رہیا۔ بابے نوں پہچان اے، بابا کہندا کم کردا رہیا تے ناڑاں پھلیاں نیں، واقعی صحیح گل۔ ایہہ گل بابے نے کیتی اے، واہ جی واہ، صحیح ہو گیا۔ دیکھو جی، بابا جی نوں ساریاں گلاں دا پتہ اے کہ اج کل دے نوجوان کوئی کم نہیں کردے، صرف برگر شرگر کھاندے نیں، ہیں؟ اوہناں کھا کے سوں جانا۔ تے اوہناں دا ویاہ وی نہیں کامیاب ہوندا، ہے نا؟ ہاں۔ واہ بھائی واہ، صحیح ہو گیا۔ ساڈے ایہو جیہے نیانے نا، ہاں، ہاں۔ ساڈے سارا دن بھجے پھرن گے۔ بھجے پھرن گے۔ تے تہاڈے تسی دڑکا دے تے بٹھا دینا۔ نہیں، پنڈ والے تے بھجدے نیں، شہر والے نہیں بھجدے۔ اوہ شہر والے، میں کہندا، شہر۔ صحیح گل، بالکل۔ تے ایہناں توں پنڈ والے تکڑے نیں۔ تکڑے نیں، بالکل، بالکل، بالکل۔ چلو، اللہ تعالیٰ تہانوں خوش رکھے۔ ایدھر دیکھو جی، بچے بڑے حرکتی نیں۔ اوہ دیکھو، مال دے کول بالکل ایدھر چلے گئے نیں۔ تے ایدھر مال دیکھو، ایتھے چرائی کردا پیا مال سارا، الحمدللہ نال۔ ایہہ دیکھو بکریاں وی، سارا کچھ۔ لو جی، موسم وی جیہڑا نا، آہ دیکھو، فرسٹ کلاس ہوئے آ۔ تے ایتھے مال جیہڑا نا اوہ چرائی ہوندا پیا۔ ایتھے پہلے بیجی سی سبزی، سبزی ہن ختم کر دتی اے۔ نویں سردیاں واسطے لہسن، پیاز تے گاجراں، مولیاں لاواں گے انشاءاللہ۔ تے مال جیہڑا نا، ذرا جیہڑا تھلے تلا ہوندا اے، اوہ مال دے منہ چ چلا جائے گا۔ دیکھو نا، ایہناں نوں وی بھکھ لگی ہوئی اے تے کھان گیاں تلا، تے ایہناں دا جیہڑا نا صحیح گزارا ہو جائے گا الحمدللہ نال۔ تے اسی ایتھے کسے دور دے وچ کچن بنایا ہوندا سی، اوہ ختم ہو گیا۔ ہن ایہہ سارا کچھ جس ویلے لگ جائے گا، بن جائے گا، ایتھے فیر اک دفعہ بناواں گے۔ تے باقی ایدھر، اوئے ایدھر آ جاؤ، ایدھر آ جاؤ، ایدھر آ جاؤ۔ ایدھر ایہہ کھڈے وچ جان لگے سی۔ بچیاں دا جیہڑا نا ہمیشہ خیال رکھنا چاہیدا اے۔ ٹھیک اے، آہ دیکھو شرارتاں کردے نیں، فیر ایہناں دا پتہ نہیں چلدا۔ ایدھر منجی لگی ہوئی اے ماشاءاللہ، تے منجی نوں پانی لگدا پیا اے۔ سولر پلیٹاں فیر وی اج چلدیاں پئیاں نیں جناب۔ موسم کچھ اوہو جیہا ہیگا، لیکن اوہدے باوجود وی جیہڑا نا پانی آہ دیکھو چلدا پیا ہیگا۔ سولر پلیٹاں تے کم گزارا صحیح ہوندا پیا ہیگا تے پانی منجی دی فصل نوں جیہڑا نا آہ دیکھو لگدا پیا۔ اوہ پرے ٹریکٹر جیہڑا اوہ کم کردا پیا ہیگا۔ اوہ دیکھو، ایہہ ٹریکٹر کھڑا اے اپنا الحمدللہ نال، تے ایتھے جیہڑا نا کم ہو رہیا۔ ایدھر بچے جیہڑے آ نا، ایدھر آہ دیکھو، ایتھے آ کے اپنی کامیاب کوشش کر رہے کہ ایتھے اسی جیہڑا نا نہا لئیے۔ تے ماشاءاللہ ویو چیک کرو تے خوبصورتی چیک کرو۔ ایسے لئی کہندے نیں پنڈ والے جیہڑے بچے ہوندے نا جواک، ایہہ جلدی جیہڑے نا گروتھ کردے نیں، ایہہ ہر طرح دے ماحول چ رہندے نیں۔ ایہی وجہ اے کہ کہندے نیں پنڈ دی ایہی شان اے کہ ایتھے اپنا ہی فائدہ ہیگا۔ پچھے بابا جی کولوں وی سنیا سی، جنہاں دی عمر ایس ٹائم 70 توں 75 سال ہیگی آ، اوہ کھڑے نیں مال چرا رہے، ماشاءاللہ اپنی روزی روٹی کردے پئے نیں۔ تے باقی ایدھروں بیوٹی چیک کرو۔ اگر جی کسے ویلے تھکی گاں مال گئیاں توں ہٹ گئی۔ صحیح۔ فیر اوہدی نگاہ وی بند تھی گئی۔ اچھا۔ ہے نا؟ اسی ڈالا لے کے گاں چ بہہ کے۔ ہاں، دیکھ، دیکھ، حرکتاں چیک کر۔ اوہ دے۔ بیا، ٹھیک ہے؟ طبیعتاں صحتاں؟ اچھا۔ کتنا چوکھا ہے مال ہن؟ ہن 40، 45 ہے۔ اچھا، اچھا، اچھا۔ چلو، صحیح، ٹھیک ہے۔ جناب، ایہہ آ گئے آپاں ڈنگراں دے کھاتے وچ۔ ادھر مال شال ہے ماشاءاللہ۔ چارہ شارہ صبح دا کھا ہٹیا تے ہن تقریباً دوپہر the time ہون والا وا تے ایہناں نوں پانی شانی پلا رہے تے ایہہ بندا پیا کھڈا مرغیاں دا۔ ایہہ دیکھو، جیہڑا اگے کہہ رہے سی نا، ایہہ استاد جی بنائی جاندا ہے۔ ایہہ دیکھو، ایہہ بسم اللہ پڑھ کے اٹ لاتی ہے۔ ادھر مال شال تے ایہہ دیکھو جی، سارا مال ہے، چارہ شارہ کھا کے تے کھرلیاں ویہلیاں نیں، چھوٹے بچے تے ایہہ وی چھوٹے بچے۔ تے اسے دعا اور امید دے نال جتھے رہو خوش رہو، سانوں دیو اجازت، اللہ نگہبان۔